اور اج اللہ دے احسان ہے تواڈے تے کہ تواڈے پیچھے مرد کامل عاشق رسول دیوانہ ہے مصطفیٰ مسعود احمد لسانی سرکار موجود نے. خدا دی قسم پوری دنیا دے اندر، پورے پاکستان دے اندر نہیں بلکہ پوری دنیا دے اندر جو عشق مصطفیٰ دی شمع اس مرد کامل نے لا چھڑیے، اللہ دی قسم و قیامت دی صبح تک جلدی رہے گی انشاءاللہ. گل میں کر رہے سی کلندر دی، تو آڈا مرشد کلندر ہے، عاشق رسول ہے، حضور دا دیوانہ ہے، اصحاب رسول دا غلام ہے، اہل بیت دا نوکر ہے. ایسے مرد کامل دے لڑ لگے ہو اور تو انو اپنی نسبت فخر ہے کہ جیدہ ہاتھ مسعود لسانی سرکار دے ہاتھاں دے اندر ہے اور انہاں دا ہاتھ حضرت چادر ولی سرکار دے ہاتھ دے اندر ہے اور انہاں دا ہاتھ حضرت پیر محدث علی پوری دے ہاتھ دے اندر ہے. اور محدث علی پوری کون ہے؟ جیدی رگا دے اندر خون محمد مصطفیٰ ہے، جیدی رگا دے اندر خون حیدری ہے، جیدی رگا دے اندر خون حسنین کریمین ہے. خوشبختی ہے اپنی زندگی تے اپنے مرید ہون تے فخر کرو. اللہ نے تو آنو پیر بھی ہو کامل دیتے، مرشد بھی ہو دیتے، رہبر بھی ہو دیتے کہ جیدی صبح بھی ذکر مصطفیٰ دے اندر گزرے، جیدی شام بھی ذکر مصطفیٰ دے اندر گزرے، جیدی رات بھی عشق مصطفیٰ دے اندر گزرے، جیدہ دن بھی محبت مصطفیٰ دے اندر گزرے. مبارک بات مستحق ہو اللہ کریم قیامت والے دن، کیونکہ میرا عقیدہ ہے اللہ کا قرآن ہے یوم ندعو کل اناس بامامہم، کہ ہر امام قیامت والے دن ہر بندہ اپنے امام دے نال اٹھایا جائے گا، ہر مرید اپنے پیر دے نال اٹھایا جائے گا. اور جدو تسی اپنے پیر دے نال مصطفیٰ دی عدالت کے اندر جاؤ گے تو آڈیاں پیشانیاں تے لکھیا ہوئے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. تو آڈے دنہ تے لکھیا ہوئے گا الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. یہ ہوئی ترانہ ہے مسعود لسانی سرکار دا، پوری دنیا دے اندر حضور دے دین دی اشاعت کیتی ہے. مسعود لسانی نے گلی بھی چلے جاؤ، چوک پہ چلے جاؤ، بازار بھی چلے جاؤ، شہر دے اندر چلے جاؤ، قصبے دے اندر چلے جاؤ، تحصیل دے اندر چلے جاؤ، ضلع دے اندر چلے جاؤ، ڈویژن دے اندر چلے جاؤ، پنجاب دے اندر چلے جاؤ، بلوچستان دے اندر چلے جاؤ، خیبر دے اندر چلے جاؤ، سندھ دے اندر چلے جاؤ، آزاد کشمیر دے اندر چلے جاؤ، گلگت بلتستان دے اندر چلے جاؤ، ہر چوک تے لکھیا ہوئے گا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. اے پہچان لینا کہ میرے مرشد یہ نشانی ہے جیدہ سبق کی حضور دا ذکر ہے، جیدہ محبتی حضور دا درود ہے، جیدہ عشق کی حضور دا سلام ہے. تسی او دی ذات تے تنقیر کی میں کر سکتے ہو؟ یا تو اپنا نام لکھے، انہیں تے جدو بھی نام لکھے پیارے آقا محمد مصطفیٰ دا نام لکھے اور اپنے نام دینا تھلے لکھے خادم مصطفیٰ حضور دا غلام. میں سمجھنا کہ اللہ نے جتنا احسان، جتنا کرم، جتنا فضل اس پیر خانے تے کیتے، خدا ہر ایک دے کرے.